اج بھی روزہ رسول تے دیکھو آواز نہیں کٹن دیتے کہ روزہ رسول تے کہتے ہیں چپ خاموشی نہ درود و سلام پڑھتے جاؤ اگے ترتے جاؤ. کیوں؟ اللہ کے قرآن میں کہا یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم. ایمان والےو ایمان والےو ایمان والےو ایمان دا تقاضا آج سانو پتہ ہی کوئی نہیں ساڈے ایمان دا تقاضا کیے. قرآن پڑھو تے پتہ چل جائے گا ایمان دا تقاضا کینو کہندے ہیں. سانو تے اپنے گھر دے تقاضیاں دا پتہ ہے, اپنے کام دے تقاضے دا پتہ ہے, اپنے معاملات دے تقاضیاں دا پتہ ہے, لیکن ایمان دے تقاضے دا پتہ کوئی نہیں. ایمان ساڈے تو کی تقاضا کردا ہے. قرآن کہتا ہے یا ایھا الذین آمنوا, اے ایمان والےو لا ترفعوا اصواتکم, لا ترفعوا اصواتکم, اپنی آوازاں نو بلند نہ کرنا فوق صوت النبی, نبی دی آواز دے مقابلے چ, نبی دی محفل دے اندر, نبی دے قریب